الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. قال الله تبارك وتعالى في مقام آخر: إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. ساری عمر دی ہو کمائیے، ساری عمر دی ہو کمائیے، جگ چھڑ کے سارا، جگ چھڑ کے سارا سونے نال لائیے، ساری عمر دی ہو کمائیے، ساری عمر دی. سارے جہان تے پھر کے تے ویکھیا، سر تاج داراں دا جھکدا اے ویکھیا، ود بادشاہی تو، ود بادشاہی تو آقا تیری گدائی ہے، ود بادشاہی تو تیری گدائی ہے، جگ چھڑ کے سارا سونے نال لائیے، ساری عمر دی. جڑی دل نوں دے سکون ایسی دوا نہیں، اور کسے دوا دے نال سانوں شفا نہیں. دیدار تیرا، دیدار تیرا آقا ساڈی دوائی ہے، دیدار تیرا ساڈی دوائی ہے، جگ چھڑ کے سارا سونے نال لائیے، ساری عمر دی. اور میں کچھ بھی نہیں سا لجپال میرے، میں کچھ بھی نہیں سا لجپال میرے، تسی جان دے ہو جو نحال میرے، تیرے نام
لائیے ساری عمر لائق صد عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامعین کرام، اج دی انتہائی خوبصورت پروقار تقریب حضور پیران پیر الشیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ دی یاد دے اندر انعقاد پذیر ہے۔ اللہ تبارک و تعالیٰ تمام عشاقان مصطفیٰ دی حاضری اپنی بارگاہ ناز دے اندر قبول و منظور فرمائے۔ زینت مسند صدارت یادگار اسلاف حلیم الطبع سلیم الفطرت جناب حضرت علامہ مولانا صاحبزادہ محمد احسان الحق سیالوی صاحب مدظ اللہ العالی، جناب مناظر اسلام یادگار اسلاف جناب حضرت علامہ مفتی قاری اظہر محمود اظہری صاحب، برادر محترم فاضل اجل جناب حضرت علامہ مولانا صاحبزادہ محمد اویس صاحب، محترمی و مکرمی جناب حضرت علامہ مولانا محمد حنیف چشتی صاحب، خطیب اہل سنت مخلصی فی اللہ جناب حضرت علامہ مولانا مہدی شاہ زمان چشتی صاحب مدظ اللہ العالی، میرے میزبان مکرم جنہاں دے حکم تے بندہ ناچیز نو شرف حاضری نصیب ہویا، یادگار اسلاف جناب حضرت علامہ مولانا محمد طفیل چشتی صاحب مدظ اللہ العالی و دیگر جتنے علماء کرام ثناخانہ مصطفیٰ دین نال وابستگان تشریف فرمان ہیں، اللہ تبارک و تعالی سب دی دین متین دے حوالے نال مسائی جمیلہ اپنی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات گرامی قدر، دو مقامات تو چند الفاظ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ پروردگار عالم حق سچ عرض کرن دی تمام مسلمان بھائیاں نو کما حق ہو حق بات تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اج اس مسجد دے اندر آ کے اور بالخصوص جنہ جنہ احباب نال شرف ملاقات نصیب ہویا، یہ دیکھ کے بڑی خوشی ہوئی ہے کہ الحمدللہ کثیر تعداد دے اندر علماء بلکہ جید علماء کرام دی زیارت نصیب ہوئی ہے، اور ایک ایسا ماحول دیکھا جس ماحول نو واللہ عرصے تو اکھاں ترس رہی سن۔ اللہ تبارک و تعالیٰ علماء اہل سنت نو قائم رکھے اور ساڑی نظریاتی سرحداں دے پہرے دار جڑے گوشہ نشین ہو کے ساری زندگی اپنی دین واسطے وقف کر دے نے اور اللہ اور دے محبوب دے احکام عوام الناس تک پہنچاندے نے، اللہ تبارک و تعالیٰ انہاں دا سایہ قائم و دائم فرمائے اور قیامت تک علماء نال بہاراں اس عالم دے اندر سجیاں رہن، انہی دے دم نال بہاراں نے۔ میں دو مقامات تو آیہ مبارکہ تلاوت کیتی ہے۔ میری سچی بات ہے، علماء سرکار رحمت اللہ تعالیٰ علیہ دا ایک شعر منوں اچانک مستحضر ہویا۔ آپ فرماندے نے کہ زمن بر صوفی و ملا سلام ہے کہ پیغام خدا گفتند مارا، ولی تعویل شان در حیرت انداخت خدا و جبرائیل و مصطفیٰ۔ تو میں نے ایک لمحے واسطے نہیں لگتا ہے کہ جیسے انہاں چار جملیاں دا مصداق میرے ورگے لوگ کی نے، تو میری کوئی حیثیت اہمیت طاقت واللہ سچی بات عرض پہ کرنا نہیں کہ میں علماء کرام دی نظر کچھ بھی کر سکاں۔ اساں تے ابتدائی طالب علماں دے جوڑے صدق کرن والے بلا مبالغہ لوکاں جنہاں لوکاں نوں دیکھ کے اسی پلے بڑے وہ لوگ نے کہ جنہوں نے اپنی حیات دین متین واسطے لائی۔ اہل سنت و جماعت، میں اپنی تقریر دا اشارہ اپنے پہلے جملے تو عرض کر دیں جناب نو کہ اساں اہل سنت و جماعت بڑے خوش قسمت لوگ ہاں کہ اللہ تعالیٰ نے اسانوں جید علماء، میں قید پہ لانا جید علماء اللہ تبارک و تعالیٰ نے سانوں مخلص عطا فرمائے نے، جنہوں نے ساری زندگی للہ فی اللہ دین دا کم کیتا۔ ازاں یہ سمجھ بیٹھے کہ مسلح تے بیٹھ کے رسول اللہ دا دین پڑھان والا یہ شاید کچھ ہور ہوندا ہے، اور مسند تے بیٹھ کے مسند سجادگی تے بیٹھ کے سلسلے نوں اگے ٹورن والا وہ کوئی ہور ہوندا ہے۔ علماء کرام دے دم قدم نال ہی رونقاں نے، علماء کرام ہی دین دی ترویج دے اندر ریڑھ دی ہڈی دی حیثیت رکھتے ہیں۔ ایک ایسا نام کہ جس نام تو شاید ہی کوئی نا واقف ہوئے، اگر آپ احباب نا واقف ہو تو میں وہی بہتر وضاحت کروں گا انشاءاللہ۔ حضور ملک المدرسین امام المناطقہ حضرت علامہ مولانا عطا محمد چشتی گولڑوی بندیالوی رحمۃ اللہ تعالیٰ علیہ ایک ایسا نام گزرے ہے
کہ جنہاں دے اہل سنت و جماعت تے عوام اہل سنت تے علماء اہل سنت تے اتنے احسان نے کہ گردناں اج بھی نیویاں نے۔ ہن تساں انہاں دا تعارف ان سمجھ لو کہ وہ سیال شریف والے پیراں دے بھی استاد نے تے گولڑا شریف والے پیراں دے بھی استاد نے۔ ہن تسی سمجھ گئے ہونے کہ کتنی وڈی ہستی ہونی ہے۔ آپ دے متعلق آپ دے شاگرد رشید جڑے ساڑھے استاد ہو گزرے نے، حضور شیخ الحدیث علامہ محمد اشرف سیالوی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے کہ میں استاداں نال استاداں دے آبائی گاؤں پہ جاواں تے استاداں نے پیر جُتی پائی سی جنوں کھیڑی آنا ہے، کھیڑی سدے ہونے تسی، اُدا تسمہ ٹوٹا سی جنوں پچھڑ آنا ہے۔ تو میں عرض کیتی بھئی استاد جی تھوڑی تے کھیڑی دی پچھڑی ترٹی ہے، کم از کم کھیڑیاں تے نویاں لے لو، مدت ہو گئی تھوڑے پیراں میں بھی جُتی ویکھی تساں کدی جُتی تبدیل نہیں فرمائی۔ تے استاد مینوں فرمان لگے محمد اشرف تو میرے کول 3 سال ہو گئے پڑھدا پیا، تیرے اندر حالے اتنا استغنا ہی نہیں آیا، بروز حشر میرے کول پروردگار نے یہ نہیں پوچھنا کہ عطا محمد کھیڑیاں نویاں پاندا سن یا پرانیاں پاندا سن، جوڑے کپڑے نویں ہوندے سن یا پرانے ہوندے سن، پوشاک چمکدی ہوندی سی یا سادہ ہوندی سی۔ فرمایا اس دن میرے کول رب اور سونے نبی نے یہ پوچھنا ہے کہ تینوں دین دی خیرات دیتی سی کس طرح کر کے تقسیم کیتی ہے۔ جنہاں لوکاں نے اپنی ساری زندگی اپنے نفس نو تیاگ کے اللہ تبارک و تعالی دی رضا نو مقدم کر کے رب رسول دا دین پڑھا کے عوام اہل سنت دے اندر او چراغ روشن کیتے کہ فرمایا میں پھر جا کے عرض کراں گا ربا کتھے غلام رسول سیدی پیدا کر دیتا، کتھے پیر محمد چشتی پیدا کر دیتا، کتھے غلام محمد توسوی پیدا کر دیتا، کتھے جناب عبدالحق مندیالوی پیدا کر دیتا۔ تو نبی کریم علیہ السلام دے غلاموں اے او لوگ نے جنہاں لوگ بلکہ اس آیت دا مصداق نے کہ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، سب کچھ انہاں دا جو کچھ بھی ہوندا ہے جڑا عمل ہوندا ہے صرف پروردگار نو سونے اللہ نو راضی کرن واسطے۔ توجہ ہے؟ تو میرے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں اج دی گفتگو میں یہ جناب دی خدمت دے اندر عرض کروں گی۔ بے بدار طالب علم میں اگے مولانا محمد عویس صاحب نے عرض پہ کردا سا کہ حضور پیران پیر دی شخصیت دے متعلق اج اس سٹیج واسطے تقریر تیار کرن دا ارادہ کیتا، تو یقین کرو کہ جڑیاں کتاباں میری دسترے سے چاہیے، ویسے تو علماء نے بہت کم کیتا ہونا ہے لیکن میرے جے نالائق طالب علم دی دسترے سے جڑیاں بس کشف و کرامات تے جی حضور نے فلاں، حالانکہ آپ وہ ہستی گزرے نے کہ جنہاں دی ساری زندگی تعلیم و تعلم دے اندر جناب گزر گئی ہے، اسی مصروفیت دے اندر سمجھ آندی پئی ہے۔ دیکھو میں آندے ہی تے چوتھے گیرے نہیں آ سکتا نا، کچھ ٹائم لگنا ہے جناب دے ذوق دے مطابق کہ میں انشاءاللہ عرض کراں گا، اور چہرے تے ذرا مسکراہٹ بکھیر کے بولو سبحان اللہ۔ سنجیدہ مجمع ویکھ کے طالب علم ویسے ہی ڈر جاندا ہے، ساڈی سرائکی چاہندے نے ملا ڈٹھیاں فارسیاں بھول جاندیاں، ٹھیک ہے۔ اے میں انہاں علماء دے سامنے اگر کوئی 40-45 منٹ ٹھیک ٹھاک کر کے بول گیا تو تسی سمجھو کہ میری تھوڑی دوہاں دی کامیابی ہو گئی ہے۔ نہیں تے اگے فرماندے پے سن کہ واقعی جڑا علماء دا سٹیج ہوندا ہے وہ بڑا بھارا ہوندا ہے، بندہ ویسے ہی تھوڑا بیٹھا ہوندا ہے تے مجمع اگر چوکھا سنجیدہ بیٹھا ہوئے تے ویسے بھی جناب تھوڑی دقت ہوندی ہے۔ تو آپ ذرا چہرے تے مسکراہٹ سجا کے تے سرکار دو عالم علیہ السلام دی محبت دے اندر سرشار ہو کے میرے چند جملے سماعت فرماؤ۔ رب کریم نے ارشاد فرمایا میرے ولیاں تے نہ کوئی خوف ہوندا ہے نہ کوئی حزن ہوندا ہے، نہ انہاں نوں کوئی اندر دا ڈر ہوندا ہے تے نہ انہاں نوں کوئی باہر دا ڈر ہوندا ہے۔ کس واسطے؟ ساڈے مسلک دے بہت بڑی عظیم شخصیت گزری ہے جناب حضرت علامہ مولانا ضیاء اللہ قادری صاحب رحمۃ اللہ تعالی علیہ، آپ دی تحریر میں پڑھی سی تے اس آیت دے تحت وہ فرماندے نے کہ لوگوں گل یہ ہے کہ حضرت قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ تعالی علیہ سلسلہ چشتیہ دے سرخیل اولیاء چو ایک گزرے نے۔ آپ اپنے خادم نال غلام نال ایک دفعہ جاندے پے سن تے جنگل چ گزر ہویا تے اس طرح کر کے 2 رستے بندے پے سن جنگل دے اندر۔ تو حضرت نے اپنے اس خادم کو پوچھا بھئی دس کیڑا رستہ جائیے؟ وہ سوچی پہ گیا۔ آپ نے فرمایا جیب وچ کچھ ہے؟ انہوں نے کہا حضور کو 15 کو 20 دینار ہیں میرے کو۔ آپ نے فرمایا مینوں دے۔ آپ نے وہ دینار اس طرح پکڑے تے جنگل اتنا اس طرح پھینک دیتے۔ آپ نے فرمایا ہن کیڑا رستہ جائیے کہ قبلہ ہن تے جدوں مرضی ٹر جاؤ، جدو جیب خالی ہے شیخ کولو کوئی نہیں، جدو مرضی ٹر جاؤ، ڈر تے پہلے سی 20 دینار کول نے کوئی کھو نہ لوے۔ تو سرکار دو عالم علیہ السلام دے غلاموں ولی کول تے کچھ کھوون واسطے ہے ہی نہیں، انہوں تے اس گل دا ڈر بھی نہیں کہ خدا نہ خواستہ جناب موت آ جائے گی تو پتہ نہیں میرا بنے گا کی، یا مینوں جناب پتہ نہیں باہروں آ کے کوئی نقصان۔ اور ایک گل یاد رکھنا ہے، میں جا کے عرض کرن لگا، کوئی بندہ بغیر علم دے ولایت دا دعویٰ کر ہی نہیں سکتا۔ جس کو علم نہ ہوئے اور دعویٰ ولایت دا ہوئے وہ جناب بالکل اپنے دعوے دے اندر قطعاً سچا نہیں ہے۔ اللہ تبارک و تعالیٰ مینوں اس زمن دے اندر کچھ حق گلاں آپ تک پہنچان دی توفیق عطا فرمائے۔ ذرا باواز بلند ذوق نال سبحان اللہ بول دو۔
رب کائنات نے کلام عزیز قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. ایک تھوڑی کم کرنی میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علام مالک مولا نے فرمایا میرے ولیاں دے نہ کوئی خوف ہوندا ہے نہ کوئی حزن ہوندا ہے. لاجپال کریم دے علام رب کائنات دے ولیاں دے بارے کلام کرنا آسان ہے گلاں کرنیاں سوکھیاں نے لیکن انہاں دے نقش قدم تے چلنا ایسا معاملہ ہے کہ ایک آگ کا دریا ہے اور ڈوب کے جانا ہے. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علام اس دور دے اندر جس دور دے اندر میں تسی جیندے پیا میں کھلم کھلا عرض کراں گا جناب ولایت کا مذاق جناب ولایت کا معیار سجادہ نشینی نہیں ہوندی ولایت کا معیار اونچی پگ نہیں ہوندی ولایت کا معیار چمکتے تمکتے جبے نہیں ہوندے. لاجپال کریم دے علامہ سب تو پہلا ولی کہلان دا حقدار او ہوئے گا جڑا مسند تدریس تے بیٹھ کے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے دین دا نور پہ پھیلانا ہوئے گا. لیکن اساں قوم نے اساں لوگاں نے سمجھ لیا شاید مسند ارشاد تے بیٹھن والا ولی نہیں ہو سکتا مصلی امامت تے کھلوڑن والا شاید ولی نہیں ہو سکتا منبر پہ بیٹھ کے میرے آقا دا دین پہنچاون والا بڑا عالم دین شاید ولی نہیں ہو سکتا. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علامہ جس انسان دی ساری زندگی رب کائنات کو راضی کرتے ہیں گزری ہوئے جس نے اپنے تھوڑے جے محدود وسائل کے اندر رہ کے ایسے ایسے روشن کیتے ہوں جڑے دین دی روشنی جناب قیامت تک امت کے درمیان پھیلائی رکھن. دسو میرے مسلمان بھائیو اگر ایسا مرد درویش ولی نہیں تے پھر کون ولی ہو سکتا ہے؟ اگر ایسا بندہ جناب اعلی منصب ولایت تے فائز نہیں تے پھر کون اس کا حقدار ہوئے گا جنہوں ولی آکھیا جائے گا؟ لاجپال کریم دے علامہ جنہاں جان دا خوف بھی نہ ہوئے اپنے ماضی کریم کے اندر دیکھ لو جدوں نبی مکرم دی ناموس دی گل آئی ہے جدوں میرے آقا دی عزت تے پہلا دین دا معاملہ آیا لاجپال کریم دے علامہ شاید کوئی بڑی پگ والا پیچھے رہ گیا ہوئے شاید کوئی چمکدار جبے والا پیچھے رہ گیا ہوئے شاید کوئی چمکتے دمکتے کپڑیاں والا پیچھے رہ گیا ہوئے لیکن جڑا بندہ مسند تدریس تے بیٹھ کے میرے آقا دا دین پہ پڑھاوندا ہے وہ تھانوں جناب اس مسند تے بیٹھ کے دین دے چراغ کر دے روشن کر دیا بھی نظر آئے گا وہ تھانوں جناب اعلی میدان دے اندر سرکار دی ناموس سے پھیرا دے دیا بھی نظر آئے گا. آواز میری صاف تھوڑے تک پہنچ رہی اللہ سلامت رکھے پھر ذرا ذوق نہ سبحان اللہ بولی لگو. میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علامہ ذرا غور کرو میرا ایک ایک جملہ اپنے توجہ نال سماعت فرمانا ہے. ایسا بندہ جڑا مسند تدریس تے بیٹھ کے جناب دین دی ایک شمع روشن کیتی جاوے تے میدان دے اندر بجلی دی ضرورت ہوے تے سر وقف جناب اعلی اوتھے بھی حاضر ہو جاوے اگر وہ ولی نہیں تے پھر کینوں ولی آکھیا جائے گا جس نو اس چیز دا بھی خوف نہیں کہ مینوں پابند سلاسل کیتا جاوے جس نو اس چیز دا ڈر بھی نہیں کہ کوئی گولی میرے سینے نو چیر دے میں اپنی جان تو نہیں ہاتھوں باواں جنہاں نو انہاں چیزاں دی پرواہ نہیں ہے وہ اس آیت مبارکہ دا مصداق نے جڑی میں تلاوت کیتی ہے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. فرمایا انہاں تے خوف بھی کوئی نہیں ہوندا انہاں تے حزن بھی کوئی نہیں ہوندا. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علامہ دین دا پیغام ساڈے تک پہنچاؤن واسطے جڑی دقت تے جڑا درد علماء کرام برداشت میں کردے نے صبح تو لے کے شام تک تے معمولات دے اندر جتنی چیزاں نال سمجھوتا ہے دین دے عالم نو کرنا پیندا ہے صرف امت دی بھلائی واسطے صرف دین کا محقوق انہاں لوگاں تک پہنچاؤن واسطے اے او طریقہ ہے جڑا طریقہ میرے سرکار نے اختیار فرمایا. لاجپال کریم دے علامہ ایک جھلک سونے دی حیات جو تکاواں تاکہ تھانوں اندازہ ہوئے کہ اج تے علماء دین ساڑھے تک پہنچان واسطے جناب اعلیٰ کس قسم سے حالات جو گزرتے ہیں لیکن مسکراندے نظر آندے نے ربا جے تو راضی ہیں تے تیرے محبوب دے امتی بھی راضی بیٹھے نے. میرے سرکار دے علماء تھوڑا میرا سونا نبی طائف دے میدان دے اندر گیا آقا نے حق دا کلمہ سنایا انہاں ظالماں نو حق پسند نہ آیا. میرے سرکار
سرکار دے پائے مبارک دے وٹے مار دے نے پتھر مار دے نے آقا درد تے نقاہت دے نال زمین تے بہ جاندے نے او بازواں چوں پکڑ کے کہندے نے اٹھو تے چلو تیرا میرا سونا نبی پھر جناب اعلیٰ اٹھ کے ٹر پیندا ہے او پھر میرے سرکار دے پائے مبارک دے وٹے مار دے نے لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علامہ میرے سرکار دے پیراں چوں خون نکلدا پیا ہے آقا پھر زمین تے بہ جاندے نے او پھر میرے سرکار دے پیراں تے وٹے مار دے نے جدوں اس مقام تے میرے سرکار جا کے بیٹھے فرشتہ حاضر ہویا یا رسول اللہ اگر حکم ہوے نا طائف والیاں دے اوتے پہاڑ دے ماریے سونیا انہاں دیاں ہڈیاں دا بھی سرما بن جائے پیراں چوں خون پیا نکلدا ہوے تے پیر زخمی ہون کیڑا بندہ ہے جڑا بدلے تے قادر ہوے تے بدلہ نہ لے لیکن میرے سونے نبی نے فرمایا نہیں درد دین واسطے آئے نے درد دین گے میں تے دعاواں دین واسطے آیا میں تے دعاواں ہی دینگا آقا نے فرمایا میں یہ نہیں کہندا کہ انہاں نوں جناب اعلیٰ پتھر مار کے ہلاک کر دیتا جائے انہاں دے خون دیاں ندیاں بہا دتیاں جان استاد دامن لاہوری نے فرمایا سی کہ دشمن پتھر مارن سائیں دعائیں دین او کریم نہ بندا تے کی بندا دشمن پتھر مارن سائیں دعائیں دین او کریم نہ بندا تے کی بندا پی کے پاک حلیمہ دا دودھ سونا جے حلیم نہ بندا تے کی بندا پی کے پاک حلیمہ دا دودھ سونا جے حلیم نہ بندا تے کی بندا ذرا ذوق نال سبحان اللہ بولو برائے کرم اللہ اکبر ایک مہربانی کرنی اپنی دو اکھاں میرے چہرے تے ٹکا کے رکھنی بس اے تھوڑا بڑا کانٹیکٹ ہوئے گا تو میں تھوڑے تک کوئی میسج پہنچا سکاں گا دین ساڈے تک پہنچیا شروع تو لے کے اج تک اس نو ساڈے تک پہنچان واسطے درد برداشت کرنے والے نے بڑے درد برداشت کیتے کیا میرے سرکار دی ذات کیا سرکار دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کیا میرے سرکار دی آل جنہوں کربلا دے میدان دے اندر کٹیجنا پیا اور کیا اج تک دے علماء حضرت فضل خیر آبادی رحمت اللہ تعالیٰ نے کتاب لکھی ہے باغی ہندوستان اس دے اندر وہ فرماندے نے ایک دن دے اندر 35 علماء کرام نو غائب کر دیتا جاندا سی انگریز دور دے اندر تے پھر رات نو گوشت جلن دی بو تو پتہ چلدا سی کہ نہ ظالماں نے جلا کے راکھ کر دیتا دین دے عالماں نو اتنی دقت انہوں نے برداشت حالانکہ بدلہ کی کم کتنا کو ہوندا سی کہ جناب جاگیراں تھوڑے نہ کرنے ہیں بڑیاں زمیناں تھوڑے نہ کر دینے ہیں تسی صرف ایک کلمہ حق بولن تو بعد آ جاؤ لیکن قربان جائیے کہ جنہوں نے سختی دی موت تے برداشت کر لئی لیکن دین دا سودا برداشت نہیں کیتا اج انہاں دے اس انہاں جناب بنیاداں دے اندر انہاں علماء دا خون شامل ہے جس خون دا صدقہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نوکرو اے اہل سنت و جماعت بلکہ عالم اسلام دی اتنی عظیم الشان عمارت ساڈے سامنے نظر آندی پئی ہے اج جناب جے دے صدقے دین دی اساس تے بنیاد محفوظ ہے اللہ تبارک و تعالی سانو علماء کرام دا کما حقہ عزت و اکرام کرن دی توفیق عطا فرمائے توجہ ہے ذرا ذوق نال سبحان اللہ بولو پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے علماء بس میرے حل تک کو صرف اللہ رب العالمین دے جناب اعلیٰ پیارے نبی دی امت چوئے دین دے علماء وہ لوگ نے جنہاں تک حجرہ نے حق کا پیغام ساڑھے تک پہنچایا لاجپال کریم دے علماء کسی سلے کسی جناب اعلیٰ بدلے دے متمنی نہیں ہوئی کسی سلے دے متمنی نہیں ہوئی کہ سانو وے دیتا جائے کہ جناب اعلیٰ دین کا کام جناب بدلے دے اندر کیتا جائے گا لاجپال کریم دے علماء چھوٹی جی گل پالے پاسے تھوڑی توجہ دلاوا میرے سرکار دے نو کرو دنیا دے تعلیمی ادارے دے اندر جدو بچے فارغ التحصیل ہوندے نے 1 لاکھ روپے تک بلکہ بعد اداریاں دے اندر 50 لاکھ تک ایک بچے نو انعام دتا جاندا ہے گڈیاں تک انعام دتیاں جاندیاں نے لیکن جدو حافظ قرآن تیار ہوئے جدو دین دا عالم تیار ہوئے رب
کائنات دی عزت دی قسم ہے انہوں لکھاں دی احتیاجی نہیں ہوندی بلکہ اپنے اساتذہ تے اپنے شیوخ دے ہتھاں نال ودی دستار نوں سب تو بڑی دولت پہ سمجھتے ہوندے نے رج پال کریم علیہ السلام نے علماء اس کو اگلا مرحلہ تک آپ کسی بھی سرکاری عمارت دے اوتے نظر مار لو تھانوں دے اوتے ایدھی دا فوٹو نظر آئے گا گلوکاراں دے فوٹو نظر آن گے رویاں دے فوٹو نظر آن گے لیکن رب کائنات دی عزت دی قسم ہے میں چیلنج دینا وا جا کے تک لو کسی سرکاری عمارت دے اوتے تھانوں کسی مفسر دی تصویر نظر نہیں آئے گی تھانوں کسی محدث دا فوٹو نظر نہیں آئے گا رج پال کریم دے علماء جے سانو انہاں کیمرے دیاں اکھاں نہیں تکدیاں پیاں تے کی ہویا گنبد خضراء دے اندر مدینے والے دی اکھ کل بھی علماء دا مشاہدہ کرتی پئی سی تے اج بھی دین دے عالماں تے ٹکی ہوئی ہے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء جنہاں نوں کوئی احتیاج نہیں جنہاں نوں اس چیز دلالت نہیں ساڈا گریڈ کی ہے ساڈا مرتبہ کی ہے ساڈی مٹی کی ہے ساڈا مقام کی ہے رج پال کریم دے علماء یہ وہ لوگ نے جڑے سایت کا مصداق نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرمایا میرے سونے نبی فرما دیو میری نماز بھی اللہ واسطے میری عبادت بھی اللہ واسطے میری زندگی بھی اللہ واسطے میرا موت کا ذائقہ چکھنا بھی اللہ واسطے رج پال کریم علیہ السلام دے علماء میں عرض کرا جدو دین محمد عربی دعوے جدو تربیت آقا دے نظام دے مطابق ہوئے میرے سرکار دے نام پھر معاملات ہو رہے ہیں پھر اگر شخصیت پیدا ہوندی ہے تے صدیق اکبر جیسی پھر اگر شخصیت پیدا ہوندی ہے فاروق اعظم جیسی میں زیادہ نہیں کہنا لسائم ٹو موٹر وے اسلام آباد تو لاہور چلے جاؤ جتنے رستے تے سروس ریاض دے اندر مساجد اس مسجد تو زیادہ خوبصورت بنیاں نے جنہاں دے اندر وضو دا انتظام بھی اعلیٰ ہے کوئی جتنا لمبا وضو کری جائے جناب اس کو کوئی روکن والا منع کرنے والا نہیں جتنی لمبی نماز پڑھی جائے اس کو کوئی روکن والا نہیں لیکن اسے مسجد کے احاطے دے اندر اگر کسی مسلمان دی بیٹی بے پردہ کھلوتی ہوئے اس کو کوئی بزرگ اتنا بھی نہیں کہتا بیٹی پردہ کر رہے اتنا کہنے کی ضرورت بھی نہیں اگر آخر کہ پرائیویسی انٹرپشن کا پرچہ ہے 6 سال قید ہے میرے سرکار دو عالم علیہ السلام بنا کرو ان کو سائمان نال رسو جتھے سرکار دی جتھے میرے آقا دی شریعت دے علم دا فقدان ہوئے جنہ ادارہ دے اندر انہاں اداریاں دی پیداوار جدو مسند تے بیٹھے گی پھر وہی حال ہوئے گا جڑا حال ساڈے سامنے ہوندا پیا ہے رج پال کریم دے علماء ذرا غور کرنا گل سناواں تھانوں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی آپ جناب اعلی رات دا ویلا محدث ابن عساکر نے تاریخ دمشق دے اندر لکھیا رات دا وقت جناب اعلی فاروق اعظم صحراواں دے اندر پھردے پئے نے متا ایتھے کوئی بھکھا نہ ستا پیا ہوئے کدھر ایتھے جناب اعلی کوئی غریب بیوہ اپنے بچیاں نوں انہیں جھوٹے کھانے دیاں تسلیاں نہ پئی دیندی ہوئے رج پال کریم دے علماء ذرا غور فرمانا فاروق اعظم مقام تے پہنچے نے جناب خیمہ لگا ہے خیمے دے باہر ایک شخص بیٹھا ہے حضرت فاروق اعظم دے کولوں جا کے بیٹھ گئے آپ جناب اعلی فرماتے نے فرمایا میاں رات تے آرام دا ویلا ہے تو سوندا کیوں نہیں آرام کیوں نہیں کرتا رج پال کریم دے علماء اندر خیمے جو کسے دے کراہن دی آواز پہ آندی ہے حضرت عمر پوچھتے نے فرمایا کون پیا کراندا ہے کہ میری بیوی ہے یا بچہ ہونے والا ہے کہ میرے کولوں اتنے مسائل نہیں ہے کہ انہوں شہر دے اندر لے کے جاواں یا اس واسطے کوئی گاڑی لے کے آواں میرے جیب دے اندر تھیلا بھی نہیں حضرت عمر جناب اعلی فرماتے ہیں فرمایا اس حال دے اندر بیٹھن دے نال تے تیرا مسئلہ حل کوئی نہیں ہونا کہندا ہے میاں سچی دسا اپنے ہون والے بچے تے بیوی دے مرن دا انتظار پہ کردا وا ایک دوسرے دے مرن تاکہ دفناواں انہوں نہیں جاندا میرے کول آنے والا بندہ کوئی عام نہیں بلکہ 22 لاکھ مربع میل دا حاکم آیا بیٹھا ہے ذرا غور فرماؤ نہیں جاندا میرے کولو بیٹھا بندہ کوئی عام بندہ نہیں ہے بلکہ مسلماناں دی 22 لاکھ مربع میل دی سلطنت دا اے جناب شہنشاہ فاروق اعظم آیا بیٹھا رج پال کریم دے علماء سیدنا فاروق نوں تکی جاندے نے او کہندا ہے میاں میں کر کی سکدا وا ساڈا حکمران فاروق تے اپنے
محلہ دے اندر آرام دی نیند ستا ہوئے گا اوتے جناب اپنے دربانہ دے حصار دے اندر اپنے دربانہ دی حفاظت دے اندر سکھ دیاں نیندراں ستا ہوئے گا پیٹ بھر کے کھانا انہیں کھاتا ہوئے گا میرے تے تیرے ورگے تھے سہراواں دے اندر بھوکے بیٹھے نے اپنے بیوی تے بچے دے مرن دا انتظار پہ کردے نے فاروق اعظم نے اودی جناب اگلی گل نہ سنی آپ سر پر دوڑ پے نے اس طرح دوڑ دے جاندے نے لاجپال کریم دے علماء اس طرح پیچھے آواز دے کے کہتا ہے میاں میں تیرے کولوں مدد تے نہیں منگی میں تے تینوں اپنا درد دتا ہے تے تیرے کولوں میرا درد سننا بھی گوارا نہیں ہویا تو تے میرا درد بھی نہیں سنیا فاروق اعظم جناب اعلی دوڑ دے گئے نے اپنے گھر پہنچے نے اٹھے جا کے جناب اپنی سودا نو لگایا فرمایا اٹھو تے ضروری سامان لاؤ میرے نال چلو خود اناج دا بورا اپنی پیٹھ تے اٹھایا سرکار دے علماء ہونا آقا دا غلام جاندا پیا اپنی زوجہ نو لے کے تساں توجہ نہیں فرمائی 22 لاکھ مربع میل دا حاکم ہوئے کہ اندی زوجہ یعنی اس سلطنت دی خاتون اول اس علاقے دے اندر رہن والے چھوٹے جے بندے دی بیوی دی دائی بن کے جاندی پئی ہوئے جس میں فلک نے منظر کبھی دوبارہ نہیں دیکھنا بس جو ہونا سی ہو گیا میرے مسلمان بھائیو میرے باپ فاروق اعظم کہے ہیں اناج دا بورا خیمے دے اندر رکھیا باہر دے کول بیٹھے اپنی زوجہ نو جناب اندر بھیجیا میرے سرکار دے علماء بدو پھر شروع ہو گیا کہندا ہے کاش کہ تو ساڈا خلیفہ ہوندا کاش کہ تو ساڈا بادشاہ ہوندا کاش کہ تو ساڈا حاکم ہوندا کتنا چنگا ہے تو جڑا رات نو جاؤ کہ ساڈے حال پہ پوچھنا ہے عمر تے محلہ دے اندر ستا پہ آئی عمر تے اپنے دربانہ دے سار دے اندر آرام پہ کرتا ہے ساڈے ورگیاں نوں تے اودے دربار دے نیڑے بھی کوئی نہیں جان دیندا ساڈے ورگیاں نوں تے اودے دروازے تو ہی دورا دتا جاندا ہے حضرت عمر سنی جاندے نے تے مسکرائی جاندے نے اندروں خیمے چ آپ دی زوجہ دی آواز آئی امیر المومنین اپنے یار نو مبارک دے وہ رب کائنات نے تھوڑے یار نو بیٹا عطا فرما چھوڑیا ہے جدوں انہیں لفظ امیر المومنین سنیا اودے پیراں تھلوں زمین نکل گئی ہے او میں جنوں گالا کردا رہیا وا میں جنوں برا کہندا رہیا وا کوئی عام بندہ میرے کول آ کے نہیں بیٹھا ہوا فاروق اعظم میرے کول آ کے بیٹھا ہے میرے سرکار دے علماء حضرت عمر دے پیراں دے اندر گر گیا تے کہندا ہے سونیا مینوں معاف کری میرے کولوں خطا ہو گئی ہے میں تھانوں گالی دیندا رہیا وا میں تھانوں برا کہندا رہیا وا مینوں نہیں سی پتہ تساں راتاں نوں جا کے ساڈے ورگیاں دے درد وڈاندے ہو تساں راتاں نوں جا کے ساڈے ورگیاں دے ایتھے درد تے غم حل کرن واسطے آندے ہو حضرت عمر نے سینے نال لایا فرمایا معافیاں تو نہیں منگنیاں معافیاں تے میں منگنیاں میرے سرکار دو علیہ الصلوۃ والسلام دے علماء سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ جناب اعلی فرمانے پے نے فرمایا معافیاں تو نہیں منگنیاں معافیاں تے میں منگنیاں لاجپال کریم دے علماء آپ نے فرمایا قیامت والے دن رب دی بارگاہ دے اندر اے عریضہ پیش نہ کری کہ ربا میری بیوی درداں دے نال کراندی رہی ہے جبکہ عمر نے آن دے اندر تاخیر کر دیتی ہے لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء ذرا غور کرو جدوں نظام میرے مصطفیٰ دا ہوئے جدوں تعلیم میرے مصطفیٰ دی ہوئے جدوں نظام تعلیم شریعت والا ہوئے لاجپال کریم دے علماء پھر نظام عدالت بھی آقا دا ہوندا ہے پھر نظام تجارت بھی سرکار دا ہوندا ہے پھر نظام معاشرت بھی میرے مدینے والے دا ہوندا ہے حضرت سید عائشہ سرکار آپ نے فرمایا سی کہ 13ویں صدی دا دور لنگھیا تے مک گئی دنیا تو میرے میاں ایک لفظ شراب جانتے نہیں ہو پر گلاں کردے پھڑے پھر میاں تے دھیاں ماپیاں تو منہ بھر منگن تے پیو پتراں اگے ایسے میاں وارث شاہ
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ دیکھو اساں مسلمانوں نو اپنی زندگی دی اساس اور بنیاد سمجھنی چاہیے، توجہ ہے نا، پکی گل ہے نا، ذرا ذوق نال سبحان اللہ بولو۔ لگدا مینوں انج پیا سلے میرے ورگا طالب علم ممبر تے آوے تے پہلا آدھا گھنٹہ تے یقین نہیں آندا بھئی مولوی ہے، تو مولوی میں نہیں ہاں، ایک بڑے سارے مولوی دا بیٹا میں بس، لیکن یہ ہے کہ ہن تھوڑے کے آ گیا کوئی تے بیان میں کرنا ہے، ذرا ذوق نال سبحان اللہ بولو۔ ساؤنڈ دی آواز ایسی رکھو بھئی کنا چ لگے نا، ذرا سافٹلی آواز آوے تاکہ میرے سنن والے نوں کوئی دقت نہ ہوے، ذرا ذوق نال سبحان اللہ بولو۔ حضرات گرامی قدر، بھکاری بھکاری رہندا ہے، عقل مند راہ اشارہ کافی است، میرے اشارے نو سمجھن دی کوشش کرو۔ بھکاری نو دن دا لکھ روپیہ بھی بھیک چ لبے نا، ہوندا منگتا ہی ہے، تے اپنا مال تھوڑا بھی ہوئے نا، 1000 بھی دیہڑ دا ہوئے تے اس تے فخر ہوندا ہے تے بندے دی عزت نفس قائم تے دائم رہندی ہوندی۔ جس قوم دے کولوں پتہ نہیں میں جڑا عرض پہ کرنا آپ دے پلے پیندا کہ نہیں، جس قوم دے کولوں نظام تجارت بھی کسے دا ہوئے، نظام معاشرت بھی کسے دا ہوئے، حلیت وضع قطع بھی کسے دی ہوئے، زبان بھی کسے دی ہوئے، وہ قوم جتھے مرضی اپڑ جائے انہیں رہنا بیکاری ہے، انہاں دے سامنے احساس کمتری دا شکار ہی رہنا ہے جنہاں دیاں چیزاں وہ اپنا کے بیٹھے نے۔ ساڈے کول دنیا دے بڑے وڈے نظاماں چوں ایک نظام ہے جس نوں نظام محمد ہی کہندے ہوندے ہیں، جس تو وڈا تے مبسوط نظام کائنات دے اندر اج تک کوئی آیا ہی نہیں۔ اسی واسطے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں گفتگو میں پھیر کے اس مقام تے لے کے آیا تاکہ تھوڑی خدمت دے اندر انڈائریکٹلی عرض کر سکاں کہ اس دور دے اندر اگر مسلماناں نو فلاح چاہیے اور اگر مسلماناں دے معاشرے دے اندر علماء و اولیاء دا سر ایک دفعہ پھر بلند چاہیے ہے تو خدا دی عزت دی قسم ہے ایسا نظام مصطفیٰ کے بغیر ممکن ہے ہی نہیں۔ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے علماء عریضہ پیش پہ کرنا میں سرکار بناؤ کرو میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے نظام تو علاوہ اللہ دے پیارے نبی دے نظام تو علاوہ ساڑھے کولو حیات دے اندر کوئی ایسی چیز نہیں جڑی چیز اپنا کے میرے مسلمان بھائیو اسی جناب فلاح پا سکیے۔ ادھے ایک کو بالکل بند کر دو، اللہ تعالیٰ سلامت رکھو، بالکل بند کرو، ذرا ذوق نال سبحان اللہ بول دو۔ توجہ ہے؟ میں ایک ماشاءاللہ ایتھے بالکل ٹھیک ہے، حدیث والے پاسے میں تھوڑا لے کے جا رہے ہیں تاکہ سمجھ آ سکے کہ میں عرض کی کرنا چاہنا۔ میرے سرکار دے غلاموں دین متین دا سب تو پہلا تقاضا یہ ہے کہ قربانی دیتی جائے۔ میں ضمناً ایک جھلک عرض کرا، محدث کبیر علامہ غلام رسول رضوی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ جناب اعلیٰ فرماندے نے کہ سارا دن مدرسے دی دوڑ دھوپ کردے سن، زمین تے قبضہ ہو گیا، آپ جناب کچہری تھانے دے چکر لاندے سن، شام نو بچے پڑھاندے ہوندے سن۔ توجہ رکھنا، گل بڑی اہم ہے، اس تو بعد اگلی گل عرض کرنا۔ تو ایک دن 10 دن گزر گئے، 10 دن حضور دے پیٹ دے اندر کھانا نہیں گیا۔ 11واں دن آیا، کچھ جمعرات دا دن سی، ایک شخص آیا، انہیں کہا حضور گھر ختم شریف ہے تے آؤ ذرا دعا کر لو۔ تو حضرت نے ازراہ مذاق اپنی زوجہ محترمہ نو فرمایا تو اپنا بندوبست کر لے، میرا بندوبست ہو گئی، ختم شریف سے جا رہے ہیں، روٹی شوٹی کھا لا گئے۔ اتنے گئے جناب دعا فرمائی تو کہنے لگا میزبان ٹھیک ہے کہ بلا تسی ہن جاؤ۔ گھر آئے تو فرمایا کیڑا وظیفہ پڑھے، اتنے تو شاید مینوں بھی کوئی نہیں لبھی۔ وہ جناب تھوڑی دیر بعد دروازہ کھٹکیا، بوہا کھڑکان دی آواز آئی تو آپ جناب تشریف لے کے گئے تو حضرت نے ویکھیا کہ وہ میزبان کھلوتا ہے تے او دے سر تے بھی برتن نے، او دے ہتھاں وچ بھی برتن نے تے چھوٹے چھوٹے بچے تے وہ بھی برتن چکی پھردے نے۔ 10 دن دا کھانا تو انہیں آخیا حضور یہ ختم دا کھانا نہیں ہے، یہ میں ویسے بنا کے تھوڑے کو لے کے آئے، راز افشاں کرنا تے نہیں سا چاہتا، لیکن عرض اس واسطے کردا پیا کہ بلا کل خواب سرکار دو عالم تشریف لے کے آئے نے اور میرے سرکار نے مینوں ارشاد فرمایا 10 دن گزر گئے نے، میرے غلام نے کھانا نہیں کھادا، کسے بہانے انہوں کھانا دے کے آ تاکہ وہ دی ضرورت بھی پوری ہو جائے تے عزت نفس بھی مجروح نہ ہوئے۔ آپ نے فرمایا خدا دی عزت دی قسم ہے اس دن میں نے اپنی قسمت تے مان ہویا، بس چلو پیٹ خالی سہی، حلق خشک سہی، کچھ بھی سہی، سرکار دیاں نظراں تے آن، سرکار نظر تے رکھی بیٹھے، نظر ذوق نال سبحان اللہ بولو۔ پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے علامہ عریضہ پیش پہ کرنا میں جناب اعلیٰ دین دے تقاضے ہوندے نے، دین متقاضی یا قربانی دا دین متقاضی ایسیاں چیزاں دا جڑیاں حضرت انسان دے نفس تے گراں ہوندیاں نے، جس پیرانی پیر دے ذکر دے اندر اسا بیٹھے ہیں، میرے سرکار دے علماء بہت کم کتاباں دے اندر آپ دے تعلیم و تعلم دا جناب دورانیہ لکھیا گیا، آپ کس طرح پڑھدے سن، کس طرح پڑھاندے ہوندے سن، آپ نے کتنے علماء کرام تیار کیتے، لاجپال کریم دے علماء حضور پیرانے پیروں نے جنہاں نے کئی مہینے بغیر
بغیر کھانے دے اصول علم واسطے جناب اعلیٰ آپ نے گزار دیتے لاجپال کریم دے علامہ اتھے میں عرض کرنا جناب دی خدمت دے اندر علامہ سعیدی رحمت اللہ تعالیٰ علیہ آپ جناب اعلیٰ ایک موقع تے اپنے خطاب دے اندر علامہ عطا محمد رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا ذکر پہ فرمان دے سن استاداں دا استغنا آپ نے بیان فرمایا میں مثال دینا وا اس صحابی دی جس نے میرے سرکار دی بارگاہ دے اندر نمازاں پڑھیاں نماز پڑھے تے جلدی جلدی نکل جاویں ایک دن میرے آقا نے روکیا سرکار نے فرمایا سارے میرے پیچھے نمازاں پڑھ دے نے نماز پڑھ کے میرا باز بھی سن دے نے میریاں گلاں بھی سن دے نے تو نماز پڑھدا ہے جلدی نکل جانا ہے کی معاملہ ہے کہندا ہے لجپالا وجہ تے بڑی معقول ہے پر ساریاں دے سامنے دسن والی نہیں یا رسول اللہ آقا میں وکرا ہو کے جناب نو دساں گا لاجپال کریم جناب اعلی کونے دے اندر لے کے گئے اللہ دے پیارے نبی نے فرمایا ہن دس میں سنن والا وا تو کہن والا ہے کی ماجرا ہے کیوں جلدی چلا جانا ہے کہندا ہے سونیا مینوں رب کائنات دی عزت دی قسم ہے اے جڑا میں تن تے چولا پایا ہے یا رسول اللہ اس تو علاوہ میرے کولو کپڑا کوئی نہیں آقا ایک میرا جوڑا ہے جڑا میں پانا وا یا میری بیوی پاندی ہے لجپالا گھر رسا اپنے کمرے دے اندر گڑا ماریا ہے گڈا کھودیا ہے میری بیوی اس گڑے دے اندر بیندی ہے میں نماز پڑھن واسطے آنا وا مڑ کے اس واسطے جلدی جانا وا تاکہ چولا اتار کے انہوں دیواں کپڑے پا کے نماز پڑھے میرے سرکار دے نو کرو جنوں طائف دے اندر پتھر پے تے میرا سونا نہیں رویا جنہاں نو جناب اعلی احد دے اندر دندان مبارک شہید کرانے پہ لیکن پھر بھی میرا سونا نہیں رویا اپنے غلام دا درد سن کے میرا مدینے والا بھی رو پہ آئے میرے کریم نے اپنے غلام دا درد سنیا اللہ دے پیارے نبی دی اکھاں چوں آنسو آ گئے میرے سرکار نے فرمایا کپڑے کوئی نہیں جی یا رسول اللہ میرے کولو کپڑے کوئی نہیں آقا نے جوڑا کپڑیاں دا دیتا میرے سرکار نے دعاواں دتیاں گھر گیا جناب اعلی کپڑے لے کے بیوی گڑے چوں نکلی ہے جناب جلدی جلدی جولا پا کے نماز پڑھی نماز پڑھ کے کہندی ہے میاں سچی دسی اج دیر کیوں لائی اج کیوں لیٹ آیا ہے کی ماجرا ہے کہندا ہے اج مینوں سونے نے روکیا آقا نے میرے کولو جلدی جان دی وجہ پوچھی میں دس دیتا میرے آقا میرے کولو کپڑے کوئی نہیں آقا میرے کولو جوڑا کوئی نہیں میرے سرکار نے مینوں جوڑا کپڑیاں دا بھی عطا فرمایا آقا نے مینوں دعاواں بھی دتیاں میرے کریم نبی دا نہ کرو میرے سرکار دی جناب اعلی صحابیہ او کہندی پئی بس میاں تیرے نال جڑا گزارا ہونا سی ہو گیا ہن میرا تیرا گزارا نہیں ہو سکدا جا تو اپنا رستہ لے تے مینوں طلاق دے دے کہندا ہے بی بی میں تینوں تن دے کپڑے نہ دے سکیا تو میرے کولو طلاق نہ منگی میں تینوں پیٹ دی روٹی نہ دے سکیا تو میرے کولو طلاق نہ منگی میری وجہ تو تیرے بچے بھکھے تے ننگے پھردے پے نے پر تو میرے کولو طلاق نہ منگی اج تے کپڑے بھی لے کے آیا وا اج تے آقا کولو دعاواں بھی لے کے آیا وا اج طلاق پئی منگدی ہے کی معاملہ کہندی ہے میاں میں ایسے بندے نال تے رہ سکنی ہاں جڑا مینوں تن دا چولا نہ دے سکدا ہوئے میں ایسے بندے نال بھی رہ سکنی ہاں جڑا مینوں پیٹ دی روٹی نہ دے سکدا ہوئے میں ایسے بندے نال بھی رہنا گوارا کر سکدی ہاں جس وجہ تو میرے بچے بھکھے تے ننگے پھردے پئے نے پر میں ایسے بندے نال نہیں رہ سکدی جڑا میرے نبی دے اگے جا کے میرے اللہ دے شکوے کردا ہوئے آکھے جی اللہ نے سانو روٹی نہیں دتی اللہ نے سانو کپڑے نہیں دتے او دی مرضی بھاویں ایک جوڑا دے وے او دی مرضی بھاویں ایک بھی نہ دے وے میں تے اس حال دے اندر راضی رواں گی جس حال دے اندر میرا پیدا کرن والا پروردگار راضی رہے گا اگر اس نے ایک جوڑا کپڑے آندا دیتا بھاویں ایک بھی نہ دے وے میں تے اس حال دے اندر راضی ہاں جس حال دے اندر پیدا کرن والا پروردگار راضی ہے سید وارث شاہ سرکار پہ فرمان دے نے کہ جے کر یار دے نام دا ملے تانا جھولی پا لئیے تھلے سٹیے نا اور جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پچھا ہٹیے نا ذرا ذوق نال بولو سبحان اللہ
میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء جناب دی بارگاہ دے اندر عریضہ پیش پہ کرنا وا اے جڑا دین ساڈے تک پہنچیا علماء کرام نے ساڈے مشائخ نے بڑیاں دقتاں دے نال بڑا اوکھا ہو کے جناب اعلی ساڈے تک پہنچایا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء ذرا غور کرنا اے تے ایک پہلو ہے رہی امت دی گل جناب اعلی عوام الناس اکثر حصہ تے ہوے جڑا دین دے نال لگا ہے تے دین نو ہر ویلے قوی بناون والا لیکن میرے ورگے کئی ایسے مسلمان بھائی جنہاں دے اعمال بھی جناب اعلی کمزور ہون جنہاں دے افکار بھی کمزور ہون جنہاں نو اپنے عقیدے دے اندر اصلاح دی بھی اشد ضرورت ہوے او اس گل ول توجہ فرماون میرے مسلمان بھائیو کہ اللہ دے پیارے نبی نے دین جناب کتنی دقتاں تے کتنے جناب مصائب و علام نال ساڈے تک پہنچایا میرے سرکار جناب کاشانہ نبوت تو باہر بیٹھے نے آقا دی بارگاہ چ جناب ایک صحابی گزریا اس طرح کر کے سرکار دی بارگاہ دے اندر سلام پیش کیتا اللہ دے پیارے نبی نے فرمایا نیڑے آ میرے کریم دے قریب آیا تے میرے سرکار نے او دے ہاتھ اپنے ہتھاں دے اندر پکڑے تے اس طرح مسئلے آقا نے فرمایا تیرے ہتھاں تے چھالے پے نے کیوں تیرے ہتھاں تے چھالے نے عرض کردا ہے سونیا مزدوری جے کردا وا آقا کدی پتھر ڈھونے پیندے نے کدی اوزار چلانے پیندے نے اس واسطے سونیا میرے ہتھاں تے چھالے پے گئے نے جڑا جملہ میرے سرکار نے بولیا اج کوئی بیوروکریٹ بولے تے اسی منیے اج جناب اعلی کوئی وڈیرا بولے تے اسی منے آقا فرماندے نے ہاتھ نیڑے کر میں تیرے ہتھاں نو بوسا دینا چاہنا وا میرے سرکار نے فرمایا ہاتھ نیڑے کر میں تیرے ہتھاں نو بوسا دینا چاہنا میرے کریم نبی دے غلاموں دیاں چیخاں نکل گئیاں ایویں آنسو بہا کے کہندا ہے لجپالا تساں میرے ہاتھ چومو گے آقا ساڈے نال بیٹھ کے تے کوئی کھانا بھی گوارا نہیں کردا جس پیالے چوں پانی پینے آ میرے آقا اس پیالے چوں مڑ کے کوئی پانی بھی نہیں پیندا آقا جنہاں برتناں چوں اسی کھانا کھانے آ سونیا انہاں برتناں چوں مڑ کے کوئی کھانا بھی نہیں کھاندا تے تساں میرے ہتھاں نو چومو گے آقا نے فرمایا تیرے ہتھاں نو نہیں پیا چمدا بلکہ تیری جنت دی ضمانت نو چمدا پیا وا فرمایا میرا با عمل امتی جڑا جناب اعلی حلال کماندا ہوے قیامت والے دن اس طرح کر کے ہاتھ کرے آکھے ربا میں حرام نہیں کمایا میں تے حلال کمایا ہے میں تے اپنی بیوی بچیاں دے پیٹ دے اندر حلال ڈالیا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء فرمایا میرا مالک مولا او دے انہاں ہتھاں دے چھالیاں دا صدقہ او دی بخشش فرما دے گا کہ رکمہ حرام تو بچ کے حرام دے لقمے تو بچ کے انہیں حلال کمایا لاجپال کریم دے علماء آخری دے اندر جناب آخری 5 منٹ دے اندر ایک پیغام جناب دی خدمت دے اندر میں عرض کردہ جاواں ذرا اپنے گریبان دے اندر جھانکیے اگر میرا مالک مولا ہے شرط لا دیندا میرے بندے تو فجر پڑھے گا میں تینوں ناشتہ دیاں گا تو زور پڑھے گا میں تینوں دن دا کھانا دیاں گا تو عصر پڑھے گا میں تینوں آکسیجن دیاں گا تو سانسا لویں گا تو مغرب پڑھے گا میں تینوں رات دا کھانا دیاں گا تو عشاء پڑھے گا میں تینوں نیند دیاں گا لگ پتہ جاندا اسی کیاں تے ساڈی اوقات کی ہے ساڈے بارے تے فرمایا هو الذی اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا فرمایا اس حالت دے اندر تھانو ماما دے پیٹا چ باہر لے کے آیا ہاں کہ تساں کچھ نہیں سو جان دے لاجپال کریم دے علماء ذرا غور کرو اتھے جنہیں فجر نہ پڑھی وہ بھی جناب اعلیٰ ناشتہ کر کے آیا بیٹھا ہے اتھے جنہیں زور نہ پڑھی دن دا کھادا دن دا جناب اعلیٰ کھانا کھادا ہی ہونا ہے اتھے جنہیں اثر نہ پڑھی سانساں لیندہ رہا ہونا ہے اتھے جنہیں مغرب نہ پڑھی انہیں بھی رات دا کھانا کھادا ہونا ہے تے رہی جناب اعلیٰ نیند دی گل بندے کولوں جیڑی دولت تو وے اودیاں قدراں نہیں ہوندیاں پچھو انہاں کولوں جڑے لکھاں دے گدیاں تے سوندے نے ہزاراں دیاں گولیاں جناب اعلیٰ لیندے نے ساری رات تڑپ دیاں گزر جاندی ہے پر نیندر نہیں آندی اے تے میرے رب نے ساڈے تے کرم کیتا ہے سارا دن دے احکام دی روگردانی کر دیاں پھر بھی پھٹے تے بھی لیٹ دیاں تے میرا مالک مولا نیند دی دولت نال مالا مال فرما دیندا ہے اے تے اودیاں کرم نوازیاں نے میرے سرکار دے علماء لیکن ذرا غور کرنا اگر وہ جناب اعلیٰ اس طرح نہ کردا ہے کرم نہ فرماندا تے اے بھی یاد رکھنا جڑے او دے کرم نے اے ساڈے عمل دا بدلہ نہیں بلکہ او دے فضل دا صدقہ ہوندے نے ساڈے پیر جناب اعلیٰ شیخ القل
حضرت شیخ الاسلام والمسلمین خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ آپ دی حیات دوا کے تک اس گل دی اہمیت واضح کر کے میں اجازت لواں. آپ جناب احاطہ عدالت دے اندر کھڑے نے 1976 یا 75 دوا کیا احاطہ عدالت دے اندر نے سول مجسٹریٹ دی عدالت اندر بیٹھا ہے جناب اعلیٰ ہوندا پیادہ آوازاں پیا دیندا ہے فلاں بنام فلاں وے. آپ نے فرمایا میں اکھاں نال تکیا اپنے علاقے دے اندر کسے نال سدھے منہ گل نہ کرن والے وہ بھی جناب اعلیٰ بھج بھج کے اندر جاندے پے نے. لاجپال کریم دے علماء کوئی اپنے قمیص دے بٹن پیا سدھے کردا ہے متا جج نو میری اے ادا نا پسند نہ آ جائے. آپ نے جناب اعلیٰ سارا منظر تکیا زمین تے گرے بے ہوش ہو گئے. حضرت دے خلفاء نال نے شاگرد نال نے خلیفے نال نے جناب اعلیٰ غلام نال نے آپ جدوں ہوش دے اندر آئے تے عرض کی قبلہ تھوڑے تے اتنے پکے اعصاب نے ہائی کورٹ تے سپریم کورٹ دے اندر بھی جاندے ہو قبلہ اتھے بھی تھوڑے اعصاب مضبوط رہندے نے اج اتھے کمزور ہو گئے ہو کی معاملہ ہے؟ فرمایا وجہ او نہیں جڑی تساں سمجھیے وجہ کوئی ہور ہے. فرمایا اج اس وکیل نو میں تکیا اج اس جج نو میں ویکھیا ایندا بندہ جناب اعلیٰ لوکاں نو آوازاں پہ دیندا ہے بندے بھج بھج کے اندر جاندے پے نے. فرمایا جے ڈاکٹر کولوں جائیے اوندا جناب اعلیٰ کو ملازم بندیاں نوں دا نمبر دسدا ہے دوڑ دوڑ کے اندر جاندے پے ہوندے نے. فرمایا مینوں او ویلا یاد آیا جدوں وڈے جج دا پیادہ آوازاں پہ دیندا ہوندا ہے جدوں میرے مالک دا مؤذن آواز دیندا ہے حی علی الصلاۃ لوکو آؤ نماز دی طرف حی علی الفلاح آؤ جناب فلاح دی طرف. فرمایا اس ویلے صبح نو لوکاں نو نیند پیاری ہوندی ہے ظہر دے ویلے انہاں نو کم پیارے ہوندے نے اثر مغرب انہاں نو تھکاوٹ ہوندی ہے تے عشاء نیند دے اندر ہوندے نے. فرمایا میں اس خوف تو زمین تے گریا واہ میرے ابے نیاز ربا اے تیرے پیغام نو سنجیدہ نہیں لیندے تو اپنی مخلوق دے سامنے انہاں نو ذلیل کر دیتا ہے. فرمایا کائنات والے اتنا پیغام ہے تو رب دے پیغام نو سنجیدہ لو میرا مالک مخلوق دے سامنے تھانو عزت عطا فرما چھوڑے گا. میرے سرکار دے علماء اس واسطے سردار فیصل آبادی نے فرمایا کہ مہربان سلطان ذیشانہ وڈے کرم کمائے نی بھلا ہووی ککھاں وچ رل دے سن بخت میرے ککھوں لکھ بنائے بھلا ہووی تے کلر شور زمین چ مہربانا بوٹے بختاں دے لائے نی بھلا ہووی پتہ سارا سردار نو کیتیاں دا پردے عیباں تے پائے نی بھلا ہووی. ذرا ذوق نال بولو سبحان اللہ. علماء تشریف فرمانے سوئے ادب ہے لیکن ایک گل مینوں یاد آئی ہے میری تے ایک مجبوری بنی میں مائک پیچھے کیتا مینوں گل یاد آئی ہے کہ کسی نوں نا کوئی کوتوال ایویں بے گناہ پھڑ کے لے گیا تو کوئی دفعہ لا کے جلاد نو کہندا جان دا لتر مار کے وہ جناب مارن واسطے جاندا ہے پہ رستے تے کہندا بڑے ڈاڈے لگدے نہیں روپیہ 100 دے تے میں ماراں گا تو چیکا ماری تے آکھاں گے جی لگ گئے نے. وہ میری تے تھوڑی طرح چپ چھا وہ آکھن لگا یار تو 200 لے لے تے چیکا بھی آپ ہی ماری تے تسی بھی اج سوچ کے بیٹھے ہو مولوی صاحب اج تقریر بھی تو ہی کرنی ہے تے سبحان اللہ بھی تو ہی آکھنی ہے. ٹھیک ہے یہ تو ہن گھنٹہ گزر گیا ہے نا تے اے کوئی سودا وارے والا نہیں ہے میاں تقریر سنانا میرا کم سی تے سبحان اللہ جناب نے بولنی سی. اے محفل دے اندر بیٹھ کے سبحان اللہ بولیا کرو جی اتنے سبحان اللہ آپ بولیا کرو. وہ دی وجہ اے ہے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں کہ نہ محافل دا جڑا بالکل بنیادی فائدہ ہے ویسے تو فوائد و ثمرات ڈھیر نے نا جڑا بالکل بنیادی فائدہ ہے وہ اے ہے میرے سرکار دے غلاموں کہ اتنے جدو اسی پتہ ہے کون لوگ ہاں اسی گل ایک کرنے تے گل چار کڈنے لیکن اتنے بہن دا اے فائدہ ہے کہ جنی دیر اسی اتنے بہنے ہاں زبان کھلدی ہے تو یا سونے نبی دا نام نکلدا ہے تو یا پروردگار دی پاکی بیان ہوندی ہے. ایسا ہی ہے کہ نہیں؟ تو جے اتنے ہی نہ ہوئے تو پھر تو ویسے بھی سچی بات ہے علماء کرام اکثر جڑے خاص طور تے مدرسین حضرات ہوندے نے وہ تو ان چیزاں تو سخت نہ لان ہے. ایسا سنیا نو یہ کچھ جناب ممبر تو سمجھایا گیا ہے بقیامت والے دن جانا ہے رسول اللہ دے سامنے تے آقا فرمان کے سنی ہو جی یا رسول اللہ سنی ہے لنگر شنگر کھاندے سو
جی یا رسول اللہ، خوب تسلی کر دے سن، پھر جاؤ پھر تسی تے پکے جنتی ہو، نہ میرے سرکار دے نوکرو ایسا نہیں ہونا۔ حضرت فرماندے ہوندے سن کہ حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا کون۔ ہاں زندہ باد زندہ باد، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ پیرانے پیر دی 11ویں سبحان اللہ، میلاد دا جلوس اے بھی سبحان اللہ، لیکن اس تو پہلے یہ چیز ضروری ہے کہ کیا اسی فرائض تو بھی سبکدوش ہونے ہیں کہ کوئی نہ، فرض نماز بھی پڑھ دیں کہ کوئی نہ۔ سچی بات میں تنوں عرض کرائیں، ساڑھے معاشرے دا عمومی رویہ ہے۔ استاذی مکرم نے جید علماء کرام دا اتھے جناب گلستان سجا کے اسانوں جناب کچھ سنن تے سنان دا موقع عنایت فرمایا، تے میرے سرکار دے غلاموں ہر ویلے ہی بندہ اس چکر چ ہوے نا کہ جناب ہن کس ویلے سانوں لطف آوے تے کس ویلے چس آوے، یہ گلاں بھی مناسب نہیں ہوندیاں۔ میرا پروردگار مینوں تانوں اپنے اسلاف دے طریقے، یہ دین بڑا اوکھا ساڈے تک پہنچیا۔ ضمناً میں ایک گل عرض کراں، کربلا دا واقعہ گزریا نا، وہ جڑا کچھ بیان ہوندا ہے وہ تے اللہ پاک معافی دے دے، لیکن میں تانوں ایک بالکل جنون روایت عرض کرنا جڑی واقعی معتبر کتاباں دے اندر لکھی ہے کہ 10 محرم الحرام دی رات گزری تے کو 11 نو نہ لے کے گزرے نے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی آل نو جدو کربلا تو لے کے دمشق لے کے جاندے پے نے۔ دمشق دے اندر میرے سرکار دا ایک صحابی تے تشریف فرما سن، ناسی حضرت سہل رضی اللہ تعالی عنہ، آپ نے معاذ اللہ سنیا کہ باغیاں دا قافلہ آندا ہے پیا، فرمایا کون باغی؟ جدو پتہ لگا کہ سرکار دی آل نو باغی پہ کہندے نے، آپ دوڑ کے گئے، فرمایا بدبختو جنہاں دی محبت ایمان دی جان ہوندی ہے او ظالمو تساں انہاں نو باغی پہ کہندے ہو۔ آپ جناب اتھے گئے، پہنچے، داخلی دروازے وچ ویکھیا میرے سرکار دیاں شہزادیاں آ رہی ہیں، امام زین العابدین نو بیڑیاں کڑیاں لگیاں، امام علی مقام دا سر مبارک اس طرح لیزے تے لے کے آندے پے نے، آپ نے اس طرح ہاتھ بدے کھلوتے رون لگ پے، تو میرے سرکار دا نوکر ایک شہزادی نے پوچھا کون ہو؟ آپ نے فرمایا تھوڑے نانا جان دے پیراں دی ادنا دی خاک ہوندا واں۔ پر عرض کیتی تساں کون ہو؟ آپ نے فرمایا مینوں سکینہ بنت حسین کہندے ہوندے نے، میں حسین دی بیٹی سکینہ واں۔ آپ نے عرض کی کہ کوئی حکم کرو، گو کہ میں بھی اس وقت کمزور ہاں، لیکن کوئی ارشاد فرماو تاکہ میں تھوڑے حکم دی جناب تعمیل کرا تے تھوڑے نانا جان نو منہ وکھاون جوگا ہو جاواں۔ آپ نے انج نہیں فرمایا میرا پیٹ خالی ہے جناب کو روٹی لے آ دیو، اے نہیں آ کے ہلا خشک ہے کو پانی، اے حکم نہیں ارشاد فرمایا کہ پیر جتی نہیں پیر سڑدے نے مینوں کوئی جناب جتی لے آ دیو، نہ آپ نے ایک کوئی گل ارشاد فرمائی، فرمایا ساڈے ابا جان دا سر مبارک درمیان وچ لے کے جاندے پے نے، جڑے لوگ سر نو تکنا چاہندے نے انہاں دیاں نظراں ساڈیاں چادراں تے پے جاندیاں نے، اور ساڈی غیرت تے گوارا نہیں کردی کہ کسی غیر دی نظر ساڈی چادر تے پوے۔ فرمایا میں صرف اتنا تقاضا کرنی ہاں کہ انہاں نو آکھو سر مبارک لے کے تھوڑا اگے چلن تاکہ جڑے دیکھنا چاہون نو سر نو تکن، ساڈی چادر تے کسی دی نظر نہ پوے۔ میرے سرکار دے غلاموں 700 درہم دتے میرے سرکار دے صحابی نے، تاں جا کے سر مبارک اگے چلایا گیا۔ تساں کی سمجھدے ہو یہ دین ساڈے تک کتنی آسانی نال پہنچیا؟ میں اج ایو ہی بیان کرنا چاہندا ساں کہ صرف علماء دے پیراں دی دھول دا صدقہ ہے۔ خدا دی عزت دی قسم رہی عوام الناس دی گل، میرے تھوڑے ورگیاں دی گل تے حضرت علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ قبلہ امیر المجاہدین آپ فرمانے ہوندے سن، فرمایا جڑا اس واسطے نہیں نہ جاندا کہ میرا بچہ چھوٹا ہے نکا جہا جناب اونوں چھوڑ کے کیویں جاواں، فرمایا قیامت والے دن میرے سرکار نے حسین دا اصغر پیش کر دینا ہے، فرمانا تھوڑا بیٹا اس کو بھی چھوٹا ہے، اور فرمایا جڑا اس واسطے اپنے جوان نہ بھیجے کہ تو بڑا سونا ہے تیری جوانی سونی ہے تیری جان نہ چلی جائے، فرمایا میرے سرکار دے سامنے اکبر پیش کر دین گے کہ لے تیرا بیٹا اس تو بھی زیادہ سونا سی، فرمایا جڑا خود نہیں جاندا کہ خاندان دا کفیل ہاں میں نہ رہیا تے پتہ نہیں کی ہوئے گا، فرمایا میرے سرکار نے اپنا نواسا پیش کر دینا ہے، فرمایا تو حسین تو بھی زیادہ ذمہ دار سن، اس تو بھی وقت ذمہ داریاں تیرے کندھے تے سن، فرمایا دین دا معاملہ آوے تے پھر بندہ مومن تے لازم ہے، کیونکہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، کوئی اس ویلے تک ایمان والا نہیں ہو سکتا جب تک اپنے ماں باپ بیٹے بیٹیاں اولاد قبیلہ حتیٰ کہ ساری کائنات نال ود کے محمد عربی نال پیار نہ کردا ہوئے۔ اللہ تعالیٰ جملہ علماء کرام نو سلامت رکھے۔ استاد فرما رہے سن کہ قبلہ استاد العلماء ساڑے
سلف صالحین جو عظیم شخصیت انہوں دا چند دن پہلے وصال با کمال و پرملال ہویا. اللہ تبارک و تعالیٰ انہوں دے شہزادگان انہوں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. میں آخر تے بس ایک شعر عرض کر کے جناب کو اجازت طلب کرنا. خدا کرے کہ میں جو کچھ عرض کر پایا میں بہتر طریقے نال تھوڑے تک پہنچانے کامیاب ہویا ہوا اور اللہ تعالیٰ میں تمہیں سارے عمل دی توفیق عطا فرمائے. ذرا ذوق نال سبحان اللہ بول دو تے میں آخری شعر عرض کرنا. فرمایا جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں بھی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن دین نو اج انہاں بھی باریاں ماریاں نے تے جدوں باغ وچ خزانے بال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے محمد پوچھیا اے جگ دا پیار جھوٹا ہو سچیاں پاک محمد دیاں یاریاں نے کیونکہ او نہ مکھڑا نہ مکھڑے دا دل دیکھدا اے کملی والا جے ویکھے تا دل ویکھدا. واخر دعوانا الحمدللہ.